انہاں دی اولاداں دا اندازہ آل رسول دا اندازہ کرو تے آل عمران ہے تے اے آل محمد ہے۔ ہندو جڑا محتاط سی نا، جڑا معذور سی، اس آکھنا بھلوں کو ولی لات۔ تے حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ، ہری بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ جنہاں دے مرشد سن، تھلانا تے اس نو بڑا پیار کرنا، کدی کول بھی چلے جانا، اس نو دینا بھی جا کے۔ آپ ایک دفعہ گزرے تے ٹھہر گئے، فرمان لگے اتھے میں وہ محتاج نظر نہیں آ رہا، جڑا معذور ہے وہ کتھے بھئی؟ آکے حضور وہ تے فوت ہو گیا، یہ کدوں ہویا؟ اے جی کوئی 10-15 دن ہو۔ آپ کھڑے ہو گئے اتھے، ہاتھ چال ہے کہ یا اللہ اس دی بخشش فرما، اس نو جنت عطا فرما۔ دعا منگ دے رہے منگ دے رہے منگ دے رہے، زور دا وقت ہو گیا، آواز آئی کہ میرے بختیار کاکی اس کلمہ نہیں پڑھیا، اس واسطے وہ جنت نہیں۔ اچھا آپ فرماندے نے اپنے درویشاں نو جاؤ بھی ہوں، اپنے اپنے گھراں نو جاؤ، اپنے اپنے گھراں نو جاؤ۔ وہ کہن حضور ساڈا گھر ہی تسی ہو، فرمایا دوڑ جاؤ اپنے گھراں نو جاؤ۔ کھڑے ہو گئے سارے، آپ ٹور کے ایک مندر دی طرح فرمایا، اس ہندو دا نام لیا، فرماندے نے یار میں تے بہت عرض کی تھی اللہ تعالیٰ دی بارگاہ کہ یا اللہ بڑا معذور سی، محتاج سی، تو بخشش فرما، لیکن اللہ نو منظور نہیں ہے، کلمہ نہ پڑھن دی وجہ تو نہیں ہو سکیا۔ فرمایا گل بختیار کاکی خواجہ معین الدین چشتی اجمیری دا ملنگ ہے، فرمایا اسا تیرا انجام تے اپنے نال نہیں کر سکے، تے میں اپنا انجام تیرے نال کر ساں۔ تے جس وقت مندر دے وچ داخل ہون لگے، آواز آئی بختیار کرنا، واپس آ تو اس دی بخشش کر دیتی ہے، اور نال ہی ہوئے گا تیرے۔ هو العظمت هو النقیب، حق نقیب، حق نقیب، حق نقیب، حق نقیب، حق نقیب۔ اور یہ حدیث پاک سن لو، وہ سیاہ ستہ دی ہے، 70,000 اللہ دا ولی بغیر حساب کتاب تو جنت چ داخل ہوئے گا۔ پھر سرکار فرماندے نے او سب و 100,000 7 لاکھ اللہ دا ولی بغیر حساب کتاب تو جنت چ داخل ہوئے گا، تے ایک ایک جنا ولی جڑا وہ اپنے نال 70,000 بندہ بغیر حساب کتاب تو نال لے کے جائے گا۔ متماسکون اخذ بعضهم ببعض، ایک دوجے دے ہتھاں وچ ہاتھ پائے ہون گے، لائن بنی ہوئے گی، جڑا بڑا شیخ ہوئے گا اگے ہوئے گا، اونی دیر تک داخل نہیں ہوئے گا جنی دیر تک لائن دا پچھلا داخل نہیں ہو جائے گا، لیکن پھر رک جان گے۔ اللہ فرمائے گا کیوں رکے نے فرشتے ہو؟ وہ عرض کرن گے کانو یصومون معنا و یحجون معنا، یا اللہ اے ساڈے نال روزے بھی رکھتے رکھاندے رہے نے، حج بھی کیتا ہے ساڈے نال، وہ دوزخ چ چلے گئے نے تے ساڈی غیرت گوارا نہیں کر رہی جنت چ جان دی۔ اللہ فرمائے گا کیے چاہندے ہو؟ یا اللہ بخشش۔ فرمایا پھر جاؤ دوزخ وچ جاؤ تے انہاں نو پہچان لو تے نال ہی لے جاؤ اپنے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حدیث پاک چاہے اللہ تعالیٰ نے فرمایا ہوئے گا اے آگ جڑی انہاں نو لگنی ہے نا، پنیاں تو اتے نہ جائے، کیوں؟ میرے ولیاں نے آونا تے پہچانن وچ کو مغالطہ نہ لگ جائے۔ یار اس نالوں ود کے ہو سکتا ہے کہ مسلم شریف دی حدیث ہے کہ جنتیاں تے جنت دی مور تے دوزخیاں تے دوزخ دی مور، جدوں مور ہی لگ گئی دوزخ دی پھر کوئی سفارش دی گنجائش رہ گئی؟ یہ مسلم دی حدیث ہے، سیاستہ دی یاد رکھنا۔ ایک انہاں دوزخیاں وچوں ایک اللہ دا ولی جاندہ ہوئے گا، فنی میں نے تساں پہچانیا، میں تو انو ایک دفعہ پانی پلایا سی، میں تو انو وضو کروایا سی۔ وہ اللہ دا ولی اپنے مالک ال دیکھ سے تے اللہ فرمائے گا میرے پیارے کیوں پریشان، کیوں پریشان؟ انہوں نال ہی جنت چ لے جاؤ، سنے دوزخ دی مور جنت چ جائے گا ولی دے نال۔ سبحان اس اللہ۔ میں بڑی کیڑی گل ہو سکتی ہے؟ بلکہ انہوں دا محلہ ہوئے گا ایک وکھرا، یہ دوست ہون گے جنت وچ، آل پئی ہوئے گی کہ وہ دوستیاں دا محلہ جڑا ہے رہن گے جنت وچ، پھر وہ کٹھے ہو کے عرض کرن گے کہ یا اللہ ہن جنت بھی سانو دتی ہے تے آکھ دے دوستی نے پھر جنت دے وچ بھی، پھر وہ جڑا ولیاں دے صدقے پھر وہ مٹ جائے گا۔ سو اللہ تعالیٰ دے صالحین دی شان ہے، مت کوئی خیال کرے کہ انہاں دی اولاداں دے متعلق، اللہ تے انہاں دی اولاداں دا نسبت دا اتنا خیال کردا ہے، والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما التناهم من عملهم من شیء۔
فرمایا وہ صالحین جڑے اس دنیا چ چلے گئے اگے انہاں دی اولاداں دا زمانہ آ گیا وہ عملاں چ نہیں پہنچ سکے لیکن ایمان وچ مطابق منن وچ رکھی عمل نہیں کر سکے فرمایا میں انہاں دی اولاداں نو تے متابعین نو انہاں دے نال ہی جنت وچ شامل کر دواں گا انہاں دے عملاں دے اجر دے وچ سبحان اللہ یہ نہیں کراں گا کہ سبحان عمل اللہ ہٹا کے تے انہاں نو میں جنت چلے جاواں گا اللہ تعالیٰ صالحین دی محبت عطا فرمائے سنگت عطا فرمائے بیلیو سنگت دی اتنی گل ہے وہ ساڑھے لاہور وچ نا وہ نیاز بیگ ٹھوکر والے پاسے لوکی دودھ شودھ بیچتے سے نا پہلے آج تو 30-40 سال پہلے تو دودھ دیاں بلٹوئیاں لیانیاں تے انہوں نے نہر اتے بہ جانا وہ پھر نہر دا پانی وچ شامل کر لینا یہ انہوں پتہ نہیں انہوں دی نیت کی سی انہوں دی خراب نہ ہو جائے یا کہ واللہ عالم میں نہیں کچھ آکھ سکدا انہوں پانی وچ ملانا تے پانی نہر دا دودھ وچ چلا گیا تے دودھ بولیا تو کتھے آ گیا میں تے دودھ دا میرا مول ہے میری حیثیت ہے تیری حیثیت کا دی ہے گدلا پانی تو وچ آ گیا انہیں کہا اوہ محبت واسطے بابا دو چیزاں نے یا جسم ویکھ کے ہوندی ہے یا چہرہ ویکھ کے ہوندی ہے اللہ دا تے چہرہ بھی کوئی نہیں تے جسم بھی کوئی نہیں جسمانیت تو بھی پاک تے اکھاں تو بھی پاک تے چہرے تو بھی پاک تے محبت کا دے نال کرنی ہے ہوا نال کرنی جے محبت کا دے نال کرنی جے اللہ نال محبت جو کرنی پوے تے کیویں کرو گے بھائی اے محبت دے شوق وچ صحابہ کرام گئے حضور پاک دے کول نبی پاک صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ جس اللہ نے آپ نو بنایا نا ساڈا دل کردا اس نال محبت نو اتنا خوبصورت بنایا ہاں جی لمر قبلہ ولا بعد مثلا حضور دی مثل ہے ہی کوئی نہیں تے اے ساڈا دل بڑا کردا سرکار فرمایا اچھا محبت کدے نال کرن جس دا چہرہ کوئی نہیں جس دا جسم ہی کوئی نہیں اس نال محبت کرن حضور کے فرمایا پتہ تانوں فرمایا او صحابہ اللہ نال محبت جی فرمایا ویکھی مینوں جاؤ تے منی اونوں جاؤ گل ختم کر چھڑی تھے کی فرمایا ارے یاد رکھو حدیث ہے متفقن علیہ بخاری احب الیہ مما سواہما اللہ دی محبت وکھری نہیں نبی پاک دی وکھری نہیں فرمایا جڑی محبت رسول ہے اس دا نام ہی محبت خدا ہے جے میں خدا اساں تے بھئی جبدے رہنے ہیں تے بڑا شکریہ صاحب مزار دا جنہوں نے حاضری دا موقع دیتا ہے آج چونکہ پاک پتن دا پروگرام سی اور لیکن بس میرا خیال ہے انہوں دی محبت جدوں مینوں یاد ہے آج تو 10-15 اور تم ملو گے اس سے اور ملنا سمجھ جانا چاہیے تمام حدیث دیاں کتاباں وچ کہ حضور نے ولی کولوں دعا منگوائی آخر کو ولی دے وچ کو ہوندا تے دعا منگواندے پے نے نا کون منگواندے پے نے جڑے شفیع المذنبین اللہ تعالیٰ صالحین دی محبت صحبت سنگت عطا فرمائے اور انہاں دے جڑے صاحبزادگان نے بالکل جس طرح قرآن نے کیا ہے میں تو انہوں اگے آیت سنا دیتی ہے باقی ہوں تو اپنی